وڈی عید اتے جتھے جانوراں دیاں منڈیاں آباد ہو جاندیاں نیں، اوتھے اک قصائی لبھنا وی کسے وڈے امتحان توں گھٹ نہیں۔ عیدوں کئی دن پہلاں ہی ایہہ تلاش شروع ہو جاندی اے۔ جیہڑے خوش قسمت ہون، اوہناں نوں تے پیشہ ور قصائی لبھ جاندا اے، پر جنہاں دے مقدر ذرا ٹیڈھے ہون، اوہ آخری دن تیکر قصائی لبھدے رہندے نیں۔ ویلے دے نال نال قصائیاں جتھے اپنے ریٹ کئی گنا ودھا دتے نیں، اوتھے جدید ذرائع وی ورتے جا رہے نیں۔ ٹیکنالوجی توں جانو قصائیاں سوشل میڈیا راہیں وی بلنگ دی آفر دتی ہوئی اے، پر ریٹ اینا ودھ کہ سوچ کے ہی ہوش اڈ جان۔ نالے تسیں ایہہ وی نہیں جاندے کہ جس بندے دی بکنگ تسیں قصائی سمجھ کے کر رہے ہو، اوہ اس کم دا جانو ہے وی کہ نہیں۔ جے تسیں اناڑی قصائی دے ڈھائے چڑھ گئے، تے سمجھو جانور دی قربانی دے نال نال تہاڈے اعصاب دا امتحان وی شروع ہون والا اے۔ ہن بس ایہہ تساں آپ ویکھنا اے کہ جیہڑا بندہ اپنے آپ نوں قصائی دسدا اے، اوہ ہے کون؟ اوہنے حیاتی چ کدے ایہہ کم کیتا وی اے یا فیر بس دیہاڑی لاؤن لئی قصائی دا روپ دھاریا اے؟